يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا
لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. ہر قسم دی حمد و ثنا اللہ احکام الحاکمین دی ایک ہی بے مثال ذات واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے سامعین محترم واجب الاحترام ماؤں اور بہنوں، مالک کائنات نے ہر انسان دی طبیعت نو مختلف بنایا. کچھ انسان اتنے سنگ دل ہویا کرتے ہیں کہ جنہوں نہ خوشی کا کوئی لمحہ ایسا ہوتا ہے کہ جس دے نال انہاں دے دل دی دنیا دے اندر کوئی نرمی پیدا ہو جائے، اور نہ ہی کوئی غمی دے ایسا موقع کہ جس موقع دے اتے انہاں دے دل دے اندر کوئی نرمی اور ہمدردی دے آنسو اکھا جو نکلتے نظر آؤ. لیکن مالک کائنات نے اس کائنات دے اندر کچھ ایسے بھی انسان بنائے ہوتے ہیں کہ جڑے کئی دفعہ اچانک کسی خوشی ملن دے ہوتے بھی انہاں دی آنکھاں جو آنسو نکل ہوتے ہیں، تے غمی دے لمحات دے اندر پریشانی چاہے اپنی ہوئے چاہے بیگانی کسی دی کیوں نہ ہوئے، اونا دی آنکھاں دے اندروں دل دی نرمی دی وجہ تو آنکھاں دے اندروں آنسو نکل جایا کر دے. اور میرے اور تواڈے آقا علیہ الصلوۃ والسلام دی طبیعت بھی اللہ دی ذات نے بنائی، لیکن میرے اور تواڈے محبوب آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی طبیعت اتنی رقیق القلب اللہ نے بنائی ہے، آپ اتنے نرم دل دے مالک کہ کئی ایسے موقع زندگی دے اندر آئے کہ میری آقا علیہ الصلوۃ والسلام دے دل دی نرمی دی وجہ تو آنکھاں دے اندروں آنسواں دیاں جڑیاں لگیاں اور میرے آقا علیہ السلام دیاں آنکھاں دیاں
پانی بہ نکلے. تو اس واسطے میرے بھائیوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام اسی واسطے فرمایا کرتے سن، اللہ کی ذات دے متعلق میرے آقا فرمایا ان اللہ رفق یحب الرفق. اور میری امت دے لوگوں، اللہ کی ذات نرم ہے تے نرمی نو پسند کرتے ہیں کہ جس چیز دے اندر نرمی ہوئے اللہ کی ذات اس چیز نو پھل بھی لگایا کرتے ہیں، کہ جس چیز دے اندر سختی ہوئے اور اکڑ دے اندر ہوئے انہوں پھل نہیں لگیا کرتے. آؤ ذرا غور فرماؤ کہ میرے آقا علیہ السلام اتنے نرم دل انسان، اتنے رقیق القلب اللہ کی ذات نے اپنے محبوب نو بنایا کہ میرے آقا قدم با قدم کدی امت دے غم اندر میرے آقا دے آنسو بہ رہے ہیں، کدی آقا جنت اور جہنم دا ذکر کر رہے ہیں تے میرے آقا دے آنسو نکل رہے ہیں. کتے آقا اپنے پروانیاں دیاں دین دے اتے مضبوطیاں اور کافراں دیاں سختیاں دیکھ رہے ہیں تے میرے آقا دی آنکھاں دے اندر آنسو نکل رہے ہیں. کتے میرے آقا رات اپنے رب نو منا رہے ہیں تے اپنی امت واسطے دعاواں فرما رہے ہیں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آنکھاں دے اندروں آنسواں دیاں جڑیاں لگ رہی نے. تو آؤ ذرا غور فرمائیے، ایک دن میرے تیرے آقا علیہ السلام تشریف فرمانے تے آقا علیہ السلام بچیاں دے نال پیار کر رہے ہیں تے میرے آقا لا ایک کلمہ پڑھن والے صحابی دیکھ رہے ہیں تے آقا علیہ الصلوۃ والسلام دے قریب آئے، آ کے سوال کر دے اللہ دے نبی تسی بچیاں نال اتنا پیار کر دے ہو، آقا میرے 10 اللہ نے بچے عطا فرمائے نے، میں تو انہاں نال اتنا پیار محبت نہیں کرتا. آقا نے فرمایا پھر یہ سے بات ہے تے تیرا دل سخت ہے اور دل نو نرم کرنا ہی تے بچیاں نال پیار کریا کر، اللہ تیرے دل نو نرم کر دے گا. تے میرے بھائیو جدو دل نرم ہوندے نے تے پھر گھراں دے اندر بھی نظام بہتر ہو جایا کردے نے اور پھر رشتہ داری دے نظام بہتر ہو جایا کردے نے. رشتہ داری نو بندہ نبھانا آسان کر لیتا ہے جدو دل دے اندر نرمیاں پیدا ہو جاندی ہیں. اس واسطے میرے آقا علیہ السلام اس بات دی اپنی امت نو تنقید کریا کردے، صحابہ نو فرمایا کردے کہ میرے صحابہ اپنے آپ نو نرم کرو تے نرمی ہی اللہ دی ذات نو پسند ہے، سختی اللہ دی ذات نو پسند نہیں، اور سختی والی چیز اللہ دی ذات ذرا بھی پسند نہیں کرتے. اس واسطے اللہ رب العالمین نے اپنے محبوب دی اس صفت دا تذکرہ اپنے قرآن دے اندر فرمایا. سورۃ توبہ سپارہ 11 اس دی بالکل آخر تو پہلی آیت دے اندر اللہ رب العالمین اس بات دا تذکرہ فرما رہے ہیں. اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے سونے اپنی امت والیاں دے اندر اعلان فرما دیو. اللہ فرما دے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. اللہ رب العالمین میرے تیرے محبوب دیاں صفتاں تے میرے آقا دے اوصاف بیان فرما رہے نے.
اللہ فرماندے نے لوگو اسی تواڈے ول جڑا اپنا نبی بنا کے بھیجیا ہے آپ نے آخر الزمان پیغمبر نو تواڈے ول بنا کے نبی بنا کے بھیجیا ہے یہ نبی کس صفتاں دا مالک ہے یہ کیڑیاں خوبیاں دا نبی مالک ہے آؤ میرے بھائیو ذرا غور کر دے جاؤ نا اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم اسی جڑا نبی بنا کے کلیا یہ پہلے نمبر تے تواڈیاں جاناں دے اندروں جس طرح دے تسی بشر تے انسان ہو جس طرح تسی رشتہ داریاں والے ہو جس طرح تسی ماں باپ والے ہو جس طرح تسی اولاد والے ہو جس طرح تسی بیویاں والے ہو جس طرح رشتہ داریاں والے ہو اسی طرح دا نبی اسی تواڈے اندر بنا کے بھیجیا من انفسکم تواڈیاں جاناں دے وچوں جس طرح دے تسی انسان ہو اے ہے تے انسان ہے لیکن افضل البشر بنا کے نبی بھیجیا اے دے اندر خوبیاں کی نے اللہ فرماندے نے عزیز علیہم ما انتم حریص علیہم اے میرا نبی اے چاہتا ہے کہ میرا ہر امتی جنت اندر چلا جائے اے نبی چاہتا ہے کہ میرا نبی ہر امتی اللہ دے عذاباں تو بچ جائے اس وقت میرے آقا علیہ السلام فرمایا کر دے آقا فرماندے میری صحابہ اور میری امت دے لوگوں میں تواڈیاں پشتاں تو پکڑ کے تانوں جہنم تو بچان دیاں کوشش کرنا تسی مڑ مڑ کے جہنم والے کام کر کے اللہ دی نافرمانی دے کام کر کے تسی جہنم دی طرف جاندے ہو میں تانوں کھچ کے اللہ دی جہنم تو بچان دیاں کوشش کرنا فرمایا رؤوف بالمؤمنین رؤوف الرحیم اللہ نے اپنے نبی نو رؤوف الرحیم بنا کے بھیجا ہے نرم دل دا مالک بنا کے بھیجا ہے آؤ نا میرے بھائیو میرے آقا علیہ السلام اتنے نرم دل دے مالک میرے آقا علیہ السلام قدم با قدم اپنے صحابہ نو اپنی خوبیاں تے اپنی طبیعت لوگاں دے سامنے اس طرح بیان فرما رہے نا آؤ نا مینوں یاد آیا حضرت فاطمہ بن اسد رضی اللہ تعالی حضرت فاطمہ بن اسد یہ کون نے اے حضرت ابو جہل جڑے سن اے انہاں دی اے بیوی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی اے چچی جان ہے اللہ اکبر اللہ اے فاطمہ بن اسد جدوں فوت ہویاں تے میرے تیرے آقا علیہ السلام نو پتہ چلیا کہ آقا جی تواڈی چچی جان فاطمہ فوت ہو گئیاں نے میرے تیرے آقا علیہ السلام انہاں دے گھر دے اندر تشریف لے آئے اپنی چچی دے سرانے کھڑے ہو گئے میرے آقا علیہ السلام دے اپنی زبان تو فرما رہے آندے نے واہ ماں اللہ تینوں جنتاں چ گھر عطا فرمائے اللہ میری اماں تیریاں بخشاں فرمائے اس واسطے کہ اے میری ماں میں میری ماں آمنہ تو بعد میریاں خدمتاں کرنے والی میرے ذمہ داریاں اٹھان والی آپ بھوکیاں رہ کے مینوں روٹیاں کھلان والی آپ کپڑے پرانے پہن کے مینوں نئے کپڑے پہنان والی اے میری ماں اج دنیا تو جا رہی ہے میرے آقا اپنے اکھاں دے اندروں آنسواں دیاں جڑیاں لگا لیاں میرے آقا آنسو بہائی جا رہے نال کہہ رہے ہیں لوگوں اے میری ماں فاطمہ ایک دنیا تو جا رہی ہے پھر اے تھے بس نہیں دوستو آؤ نہ لکھن والے نے اے بھی بات لکھی ہے آقا علیہ السلام نے جا کے اس صحابہ نے فرمایا قبر واسطے کھودو قبر کھودے دفن کفن دا انتظام کیتا جا رہا ہے میرے آقا علیہ السلام اس نہ دی قبر دے اندر خود اترے لحد تیار کی تھی میرے آقا علیہ السلام قبر دے اندروں بار مٹی کٹ رہے تے نال
ہے میرے آقا اپنی چچی دی فوتگی دے اتے میرے بھائیو اج تینوں مینوں تینوں میرے آقا نے سبق دیتا وے رشتہ داریاں نو پہچانیا کر اج تیری چچی تیرے نال اگر برا سلوک کر دیے اگر تیری چچی تینوں چنگا نہیں سمجھ دیے لیکن تو پھر بھی سمجھیا کر کہ میری آخری رشتہ دار ہے اے میرے چاچے دی بیوی ہے آخر میرے چاچے دی کچھ لگ دیے آؤ نے چچیوں تو انو بھی اے سبق ہے چاچیاں نو بھی اللہ سبق میں ملیا میرے آقا علیہ السلام دی چاچی اینا پیار کرنے والی میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم دے نال میرے آقا قبر چو نکل رہے نے صحابہ فرما دے نے نال میرے آقا اپنی تابڑی مبارک پکڑیے دے نال اکھاں دے نال داڑی تار ہو گئی رو رو کے میرے آقا علیہ السلام دے نال فرما رہے نے اللہ میری اس چاچی دی قبر نو تو وسیع کر دے اللہ میری اس چاچی دی قبر نو جنت دا باغ بنا دے آؤ میرے بھائیو آج میں تو میرے تیرے واسطے بھی سبق ہے اپنی چچیاں واسطے سانو بھی دعا کرنی چاہیے اللہ اگر کسی نو کوئی ناراض ہے تے اللہ انہوں ناراضگی دور کرن دی توفیق عطا فرمائے اگر کسی دی ناراضگی نہیں اللہ انہوں آپس اندر محبت کرن دی توفیق عطا فرمائے اللہ انہوں دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرمائے اس واسطے میرے بھائیو میرے آقا علیہ السلام اتنے نرم دل دے مالک نے اور پھر ایک اور موقع آیا یہ موقع کی حضرت زینب آپ علیہ السلام دی بیٹی سب تو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہ اینا دا نکاح ابو العاص بن ربیع دے نال اینا دا نکاح ہویا ہے اللہ اکبر ابو العاص جڑے نے وہ حالے مسلمان نہیں ہوئے تے اینا دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ اے نوجوانہ وچوں سب تو پہلے اسلام لیاون والیاں خدیجہ الکبریٰ اپنی امی دے نال اے حضرت زینب نے اے حضرت زینب بدر دے اندر جس وقت جنگ ہوئی اونا 70 قیدیاں دے اندر اینا دا شوہر جڑا ہے وہ بھی قیدی بن کے تے وہ بھی مکہ مدینے دے اندر آیا ہے اللہ اکبر فیصلہ ہویا مختصر بات ہے فیصلہ ہویا کہ قیدیاں نو اونا دے جناب فدیہ لے کے اونا نو آزاد کر دیتا جائے اونا نو چھڑ دیتا جائے اللہ اکبر اللہ حضرت زینب نے اپنا گلے دا ہار اتاریا جیڑا کہ اونا دے کول اونا دی ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی نشانی ہے تے اونا نے اپنا ہار جڑا ہے اینا دے فدیے واسطے بھیجیا وے جس وقت آقا علیہ السلام دی خدمت دے اندر ہار پیش کیتا گیا بیٹی زینب والا میرے تیرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نو دسن والے نے دسیا اللہ دے محبوب نبی جی ابو العاص دی بیوی تے تہاڈی بیٹی زینب نے اے موتیاں دا ہار کلیا وے انہاں دے فدیے دے واسطے میرے آقا نے ہار ویکھیا اپنی وفادار بیوی دیاں وفاواں یاد آ گئیاں میرے آقا علیہ السلام اپنے اندر آنسو اکھاں دے اندروں آنسو بہان لگ پے آدھے یار او میرے صحابہ ہار میری پیاری بیٹی زینب دے کول او دی ماں خدیجہ دی نشانی ہے اوے میرے ساتھیوں اوے میرے پروانیوں اگر تسی کہو تے میں اے ہار بھی واپس کر دیواں کہ تے ابو العاص نو بھی آزاد کر دیواں نبی دے پروانے ویکھ کے کہندے نے اللہ دے محبوب نی آقا جی ویکھو تسی ساڈے پیر و مرشد ہو تسی ساڈے بڑے ہو آقا سونیا تسی ساڈے قائد ہو آقا جی تسی ساڈے امام ہو ولا اسی تواڈی بات دا انکار کیویں کر سکنے ہاں اس واسطے سونیا جویں تواڈا آرڈر ہے اسی اوویں حاضر ہاں
اسی کوئی سانو کوئی اعتراض نہیں. میرے آقا نے اپنی بیوی خدیجہ دا ہار ویکھیا تے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے میری خدیجہ وفاداریاں کرن والی, میریاں ہمدردیاں کرن والی, میرے دکھ دکھ دی میری بیوی میری صحابہ خدیجہ اے او دی امی دا ہار ہے. اوے آؤ دوستو ذرا غور کرو, میں تے تو اسی بھی تے اولاداں والے ہاں, ذرا اس بات دی اس نو تصور دی نظر دے نال دیکھ کے ویکھو تے صحیح جنہاں بیویاں دے نال جنہاں خاونداں دا پیار ہوندا ہے انہاں نو قدم قدم تے اپنی بیویاں دیاں یاداں آیا کردیاں نے. اس واسطے میرے آقا علیہ السلام دے صحابہ نے فرمایا آقا جس طرح تسی کرو اسی راضی ہاں. اللہ اکبر اللہ. لیکن ابو العاص نو میرے آقا کہندے نے ابو العاص جدوں تسی واپس مکے جاؤ تے میرے نال وعدہ کر کے جاؤ میری بیٹی زینب نو میرے کول کر دیو جے. اللہ اکبر اللہ. ابو العاص گئے جا کے وعدے دے مطابق زینب نو کہندے نے زینب جاؤ تسی آزاد ہو تے اپنے ابو دے کول چلیاں جاؤ. آؤ جڑی بات میں عرض کرنا چاہنا وا, جڑی بات اگے میں سنانا چاہنا, میرے آقا علیہ السلام دی بیٹی تیاریاں کر کے سفر شروع کیتا وے. رستے دے اندر ایک ظالم اللہ اکبر اللہ دشمن بیٹھا ہے. میرے آقا دا دشمن اور ایک کون احبار بن اسود بیٹھا ہوا ہے. ان ظالم نے بھی کیا کہ زینب اکیلی جا رہی ہے. اللہ اکبر اللہ. اور ادا جڑا دیور انہوں چھڈن واسطے جا رہا وے, اس ظالم نے نیزہ ماریا تے حضرت زینب دے پیٹ دے اندر نیزہ لگا. اللہ اکبر اللہ. ایسے زخمی حالت دے اندر حضرت زینب مدینے دے اندر پہنچیاں. باپ نے دیکھیا تے میرے بھائیو سوچو نا باپ دے اوتے کی بیتی ہے جدوں بیٹی نو زخمی حالت دے اندر ویکھیا تے اس حالت اندر کہ جس بیٹی دی اللہ نے بچے دیاں امیداں لگائیاں ہون, اللہ دے بچے دی امید پیدائش دا وقت قریب ہوے. اللہ اکبر. آقا علیہ السلام دی میرے آقا دی بیٹی زینب انہاں نو جناب جدوں زخمی ہویاں بچہ اسے حالت اندر فوت ہو جاندا وے, بچے دی روح پرواز کر جاندی ہے. اللہ اکبر اللہ. میرے آقا علیہ السلام دے کول حضرت زینب آیا, میرے آقا بیٹھ کے رون لگ پے اور نال میرے آقا علیہ السلام دی بیٹی. اے آقا علیہ السلام نے اپنی بیٹی زینب نو ویکھیا تے باپ نا آخر میرے آقا بھی تے باپ نے آقا دی بھی تے اولاد نا یہ سب تو بڑی بیٹی میرے آقا علیہ السلام دی حضرت زینب نو ویکھیا تے میرے آقا علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسو نکل گئے. 20 سال تا میرے آقا روئی جا رہے نے. آندے نے بیٹا زینب کی دکھ ہویا تے کیویں پریشانیاں پہنچیاں, سارا واقعہ سنایا. اللہ اکبر. بالآخر اے زینب بیٹی جدو فوت ہو گئیاں تے میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی واسطے تیاریاں دفن کفن دیا کیتیاں تے میرے آقا علیہ السلام نال فرما دے رہے آندے نے میرے صحابہ آ میری او بیٹی ہے جن نے میرے واسطے بڑے دکھ اٹھائے نے. اے میری بیٹی ہے جن نے دین واسطے بڑے دکھ اٹھائے نے, جن نے اللہ دے دین واسطے بڑے دکھ اٹھائے نے. آؤ میرے بھائیو آج میں تو بھی اپنی بیٹیاں نو دین والیاں بنائیے. آج میں تو اپنی دین بیٹیاں نو دین تے چلن والا بنائیے تاکہ بیٹیاں کل قیامت والے دن تیری میری بخشش دا ذریعہ بن جان. اللہ اکبر اللہ. میرے آقا علیہ السلام اپنی بیٹی زینب نو دفن فرما رہے نے تنال کہہ رہے نے اللہ تو راضی ہو جا, میری اس بیٹی نے تیرے دین واسطے بڑے ہی دکھ اٹھائے نے.
اس واسطے میرے بھائیو اور ذرا غور تے کرو نا، اتنے رقیق القلب میرے آقا علیہ السلام، میرے سونا محبوب، اتنا نرم دل انسان میرے آقا، اس واسطے میرے آقا فرمایا کر دے سن میرے صحابہ، اوے اپنے دلوں دے اندر نرمی پیدا کریا کرو، اگر تواڈے دلاں چ نرمی نہ ہووے تے کسے یتیم نو ویکھ کے اودے سر تے ہاتھ رکھیا کرو، تواڈوں اور پھر سوچیا کرو کہ آہ یتیم نے جنہاں دا باپ دنیا تو ٹر گیا وے، اللہ اکبر اللہ، تاکہ اللہ تواڈے دلاں اندر نرمیاں پیدا کر دے۔ اج میرے تیرے دل اتنے سخت ہو گئے نے، بھرا دا دل بھرا واسطے بڑا سخت ہو گیا ہے، بھرا دا دل بہن واسطے بڑا سخت ہو گیا ہے، بہناں دے دل بھراواں واسطے بڑے سخت ہو گئے نے، ویراں دے دل ویراں واسطے بڑے سخت ہو گئے نے، باپ دا دل بیٹے واسطے بڑا سخت ہو گیا وے۔ آؤ نہ یارو اس تو سال ظلم دی بڑی انتہا کی ہوئے گی، ساڈے شہر گجرانوالا دا واقعہ وے، اوے نوجوان بیٹے نے اپنے باپ نو گولیاں ماریاں تے صرف اس دکھ دی وجہ تو گولیاں ماریاں نے، بیٹا جناب سنوکر اندر گیماں کھیل رہا ہے تے دوستاں دے اندر باپ نے جا کے بیٹے نو تھپڑ ماریا وے، اوے ظالماں تو کیڑا گندا کام تے غلط کام کر رہا وے، اس غصے دے اندر آ کے بیٹے نے کہ میرے دوستاں دے سامنے میرے باپ نے مینوں تھپڑ کیوں ماریا ہے، اس غصے دے اندر آ کے اس نے جناب پسٹل لے کے پستول لے کے اپنے باپ نو گولیاں مار دتیاں نے۔ اوے اینا پتراں واسطے میں تو اج لوکاں دے نال دھوکے تے فریب کرنے آ، اینا پتراں واسطے اج میں تو لوکاں واسطے لوکاں دے حق مار رہا، اینا پتراں واسطے اج میں تو بہناں دے حق کھا رہا، میں تو بہناں نو اپنی جائیداد چوں حصہ دین تو کترا رہا، اینا پتراں واسطے جڑے پتر شراکاں بدلن اگیاں دیر نہیں ہون لایا کر دے۔ آؤ نا میرے بھائیو، میرے آقا علیہ السلام اتنے نرم دل آدمی، اتنے نرم دل میرے آقا علیہ السلام، حضرت زینب ایف زینب بیٹی دا واقعہ ہے نا، دو انہاں دے بیٹے دو بچے نے، انہاں دے دو بچے ہوئے حضرت ابو العاص دے بچوں، ایک دا بیٹے دا نام حضرت علی ہے اور بیٹی دا نام حضرت امامہ ہے، اللہ اکبر اللہ، تے بیٹا جڑا چھوٹی عمر دے اندر ہے تے اے بیمار ہوئے تے حضرت زینب نے بیٹی نے گود دے اندر اٹھایا ہے، سوچ دیا نے کہ چلو باپ نے اے دے نانا ابو نے جا کے انہوں نے پیغام بھیجا تے ابو آ جان تاکہ غمی دی حالت دے اندر آ کے میرے ابو میرے کول آ کے کھڑے ہو جان۔ پیغام لے کے آن والے نے آ کے کیا میرے آقا زینب بلا رہی ہے، تواڈی لگتے جگر پہ زینب بلا رہی ہے، کہہ رہی ابو میرا بچہ ہن دنیا تو رخصت ہوندا نظر آ رہا ہے، میرے آقا فرماندے نے او پیغام لے کے آن والے چاہ کے میری زینب نو کہہ دے ان اللہ آخذ ما آتا، اے اللہ دے فیصلے نے اللہ جو دیندہ ہے او واپس لہن دی بھی قدرت رکھدا ہے، اس واسطے جو دیندہ ہے او مالک واپس لہن دیاں مرضیاں والا وے، اس واسطے میری بچی نو جا کے کو زینب تو صبر کر۔ ایک پیغام دین والے نے جا کے حضرت زینب نو دسیا، ابو جی اس طرح جواب دے رہے نے، آدیا نے جاؤ دوبارہ جا کے میرے ابو نو کہو ابو ایک واری کر دیا کہ اپنے اس دوترے نو ویکھتے لو، میرے بچے نو ویکھو تے صحیح نو ہویا کیے، اللہ اکبر اللہ۔ میرے آقا علیہ السلام دوبارہ پیغام جان دے نال گھر دے اندر تشریف لے آئے، میرے آقا علیہ السلام نے جدو ویکھیا کہ حضرت زینب دی گود دے اندر اے چھوٹا جیا پھول تے چھوٹا جیا لگتے جگر حضرت زینب دا بچہ
بیٹا جڑا دنیا تو رخصت ہو رہا وے آؤ نہ میرے بھائیو ایدی روح پرواز کر گئی تے میرے آقا فرماندے نے اپنی بیٹی نو آدھے نے پتر ویخ یہ تے اللہ دیاں مرضیاں نے اللہ جدو چاہے دو یہ جناب پھل توڑے اور جڑے چاہے وہ پھل توڑ دے وے انہوں کون پوچھن والا ہے اس واسطے پتر تسی صبر کرو ان صبر دے اتے کام لو تے نال میرے آقا اپنی آنکھاں دے اندروں آنسو بہا رہے نے نال میرے آقا دیاں آنکھاں دے اندروں آنسوਆਂ دیاں چھڑیاں لگیاں تے نالے بیٹی نو صبر دیاں تلقین کر رہی ہے اس واسطے میرے بھائیو کدی اند دے دنیا دے اتے بھی موقع ہوندے نے کہ بندہ ایسیاں جگہ کے جنہ تے دل لگا کے بندہ بیٹھا ہوندا ہے جڑی بندے دی چمن پویا کر دیے کدی اس جگہ نو چھڑنا بھی بندے نو پہ جاتے بندے دیاں اکھاں دے اندروں آنسو نکل آیا کر دے نے اسی طرح میرے آقا مکے جدو ہجرت کر کے نکلن لگے نا میرے آقا علیہ السلام خانہ کعبہ دے سامنے گئے نے تے میرے آقا علیہ السلام خانہ کعبہ دے سامنے کھڑے ہو گئے تے نال میرے آقا علیہ السلام ہجرت واسطے تیاری فرما رہے نے تے نال اللہ دے کر بیت اللہ نو ویکھ کے تے میرے آقا روئی جا رہے نے روئی جا رہے نے تے نال میرے آقا اپنی زبان حال چو یہ بات فرما رہے نے چاندہ سی دل اتے پڑھدا نمازہ میں چاندہ سی دیتے دل میرا چاندہ سی دل میرا اتے پڑھدا نمازہ میں لوکاں دے کنی پاندہ نیک آوازہ میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک وسیندی ڈٹھی اور میرے آقا علیہ السلام نالے خانہ کعبہ نو چھڑ کے نکل رہنے تے نالے میرے آقا روئی جا رہنے مڑ مڑ ویکھن پہ تے نالے انجو نے کیریاں مڑ مڑ ویکھن نالے انجو نے کیریاں تے نال میرے آقا فرماندے نے چک لیاں اللہ تو رزق دیاں ڈیریاں چک لیاں اللہ تو رزق دیاں ڈیریاں میں کرساں نہ کرساں زیارتاں تیریاں رب نو معلوم بات ساری تقدیر دی اس واسطے میرے بھائیو آؤ میں تو اپنے دل نو بھی نرم کریے اپنے رشتہ داراں واسطے اپنے بہناں بھراواں واسطے اپنے سنگیاں ساتھیاں واسطے اے میرے آقا علیہ السلام قدم با قدم سانو سبق دے کے گئے اور سمجھا کے گئے کہ اپنے دلانو جدو نرم کرو گے اللہ توانو عزتاں دنیا چ بھی عطا کرن گے اللہ آخرت دے اندر بھی او دا سرا اور ثمر اللہ عطا فرمان گے اللہ مینوں اور توانو کتاب و سنت سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما توفیق يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن